ایک دن باپ کدرے کسی کام دی غرض نہ جا رہا اپنے پتر نو بلا کے تے نوکراں نو بلا کے کہنے لگا کہ میں 3 دن واسطے کدرے جا رہا ہوں، میرے آون تک میرا پتر تو ہاڈا چودھری ہے تے میرا جانشین ہے تے میرا وارث ہے، یہ تو ہاڈے کول کھیتاں وچ کام شام کراوے گا۔ ہاری تے او سارے نوکر چاکر بڑے خوش ہوئے کہ چلو سانو اللہ نے وارث دیتا ہے، چودھری صاحب دے بعد ساڈا نواں چودھری آ گیا۔ ماں نے پہلے دن تیار کر کے پتر نو جدو ڈیرے تے بھیجیا نا، سیرت نگار لکھ دے کہ بچہ اپنے ڈیرے وال جا رہا تے رستے چ انہاں نوں گھنٹیاں دی آواز آئی۔ بچے دی عادت ہوندی ہے کہ کوئی غیر معمولی کام دیکھے تے بچیاں تو بھول جاندا کہ گھروں کم کیڑے آئے سا، گھروں کم کیڑے آئے سا۔ بچہ گھنٹی دی آواز وال ٹر پیا تے پتہ چلیا کہ گھنٹی دی آواز عیسائیاں دے گرجے جو آ رہی ہے۔ سیڑھیاں تے بیٹھ کے جا کے دیکھیا تے اندر عیسائی اللہ دی عبادت پہ کر دے۔ سارا دن بچہ عیسائیاں دے معبد عبادت خانے دے باہر بیٹھ کے تے شام نو گھر آ گیا۔ اگلے دن ماں نے پھر تیار کر کے ٹوریا تے بچے نے گھنٹیاں دی آواز سنی تے بچہ گھنٹیاں دی آواز وال ٹریا، کل تے سیڑھیاں تے بیٹھا، اج اندر جا کے پادری دے نال اللہ دی عبادت کردا رہیا، اودے دل نو سکون ملیا۔ تیسرے دن ماں نے پھر بھیجیا، بچہ پھر ڈیرے تے نہیں گیا بلکہ عیسائیاں دے نال عبادت کر کے گھر لوٹ آیا۔ تیسرے دن باپ جدو بوزخشان گھر آیا نا، نے سارے گھر والے تو نوکراں نو بلا کے پوچھیا، ہاں بھائی میرے پیچھے میرے پتر نے تو ہاڈے کول کیڑا کیڑا کام کرایا؟ انہاں آکھیا جی 3 دن بچہ ڈیرے تے آیا ہی نہیں۔ باپ نے ماں نو پوچھا تے ماں نے آکھیا میں تے روز بھیج دی رہی ہوں۔ باپ نو غصہ آیا، نے پہلی مرتبہ اپنے پتر دے منہ تے تھپڑ ماریا، تھپڑ مار کے کہنے لگا کہ میں پہلی مرتبہ تینوں گھروں نکالیا تے میں پہلی مرتبہ کدھر گیا کہ تو میرے پیچھے آوارہ گرد ہو گئے ہیں، آوارہ ہو گئے ہیں۔ باپ نے بچے نو پکڑیا تے کمرے چ لے گیا تے جا کے مار کے پوچھدا 10 دن کتھے گزارے نے؟ بچے دی تربیت بڑی حسین ہوئی سی، بچے نے کدے جھوٹ بولنا سیکھیا نہیں۔ انہیں دسیا کہ بابا جان آؤ جتھوں گھنٹیاں دی آواز آندی ہے نا 3 دن اوتھے گزار کے آیا۔ باپ نو خیال آیا کہ میں تے آپ پورے علاقے دے مجوسیاں دا سردار ہاں، اگر میرا ہی پتر عیسائی ہو گیا تو علاقے تے بدنامی بڑی ہوئے گی کہ میرے پتر نے مذہب چینج کر لیا۔ انہیں پیار نہ بچے نو بٹھا کے آکھیا بیٹا اپنا خدا چھوڑ کے تے غیراں دے معبود دے رب دی عبادت نہیں کری دی۔ بچہ بڑا ہنس کے کہنے لگا ابو جی میں انہاں دے رب دی عبادت کر کے ویکھیا ہے، ساڈی عبادت نال انہاں دی عبادت بھی چنگی ہے تے ساڈے رب نال انہاں دا رب بھی چنگا ہے۔ عشق دی اگ بھڑک اٹھی۔ باپ نے پتر دے پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہاتھ کڑیاں پا کے تے بچے نو قید کر دیتا کہ اج تو بعد ادھر نہیں جانا، پر بچے نو عشق ادھر کھچدا ہے کہ بیٹا جلدی پہنچ، او عبادت کریو تے لطف بڑھے، الا بذکر اللہ تطمئن القلوب۔ ہن بچے دا دل کرے کہ میں عیسائیاں دے گرجے چ جاواں، باپ جاون نہیں دے رہا، باپ نے قید کر دیتا۔ وقت گزردا جا لیا، گزردا جا لیا، گزردا جا لیا۔ باپ کدے کدے آ کے پوچھدا بیٹا دس کیڑے رب دی عبادت کرنی ہے؟ تے بچہ پکار کے کہندا ابا جی انہاں دا رب چنگا ہے۔ ایک دن بچے نے اس پادری نو پیغام بھیجیا کہ او جڑے رب دی تو عبادت کرنا ہے، میں نہیں اس رب نال ذرا ملاقات تے کرا، میں اس رب نال اپنے دکھڑے تے بولا، میں اس رب نو ملنا چاہنا، انہوں اپنے دل دیاں گلاں سنانا چاہنا، کیونکہ لوگاں تے تصور تے تخیل سی کہ رب او ہوندا جڑا نظر آوے، محسوس ہوے، مبصر۔ اس بچے نو بھی خیال آیا کہ جویں اگ ہوندی ہے سامنے، جویں بت ہوندا سامنے، درخت ہوندا سامنے، جویں چاند سورج ستارے معبود نے لوگاں نے بنا لے، خبر رب انہاں دا بھی کوئی سامنے آن والی چیز ہے۔ انہیں آکھیا میں اپنے رب نال ملاقات تے کرا۔ اس نے کہ رب نال میں تے ملاقات نہیں کرا سکدا، ہاں ساڈا مرکز ملک شام دے اندر ہے، او جڑا شام دا پادری ہے نا او تینوں رب نال ملا سکدا ہے جے کدے ملک شام پہنچ جائیں۔ بچے نے پیغام بھیجیا کہ مینوں ملک شام پہنچا دے۔ انہیں آکھیا کہ فلاں دن قافلہ ایران تو شام تک جانا ہے، اگر بیڑیاں توڑ کے آ جائیں کہ میں تینوں ملک شام پہنچا دے مانگا۔ وہ دن آیا جب قافلہ ایران تو شام ول جانا سی، اس بچے نے بیڑیاں توڑیاں، ہاتھ کڑیاں توڑیاں تے اس قافلے دے نال مل کے تے ملک شام ول ٹر پیا۔ ماں بھی چھوڑی، باپ بھی چھوڑیا، جائیداد چھوڑی، نوکر چاکر چھوڑے، ساری سونی زندگی چھوڑی، عیش و عشرت چھوڑ کے تے او ٹر پیا خدا نو ملن واسطے۔ او خدا نو ملن واسطے ایران تو ٹریا۔ واہ عشق تیرے بلے بلے۔ نوجوانوں سے بچے نے ماں بھی چھوڑی، باپ بھی چھوڑیا، عیش و عشرت بھی چھوڑ دیتی، اللہ نو ملن واسطے ایران تو ملک شام والے جا رہے آؤ۔ بابا بلے شاہ نے فرمایا آپ فرماتے نے عشق کردہ صدا اپنی مرضی دے کم
نئے راوے خزانہ خراوے خدا جتھے چاوے چکا دے عاشق دا سر نئے کعبہ تے نا کربلا وے خدا ملک شام دے پادری نو آ کے ملیا تے کہنے لگا کہ میں ایران تو آیا تے پادری دا سلام لے کے آیا تے میں رب نو ملن آیا جلدی جلدی کر میں واپس جانا میری رب نال ملاقات کرا اس پادری نے آکھیا رب انج نہیں ملدا پوچھا کیویں ملدا ہے آکھیا میری خدمت کرنی پوے گی کو میری تربیت وچ رہنا پوے گا پھر تینوں رب ملے گا انہیں آکھیا مینوں قبول ہے مینوں منظور ہے بن گیا اس پادری دی خدمت کرنا شروع ہو گیا ماں باپ کہندے کہ چند دن خدمت کر کے مینوں پتہ چلیا کہ یہ پادری تے بڑا دنیا دار ہے عیسائیوں میں جہاں بھی خزانہ دے دے جڑے پیسے دے دے صدقات و خیرات دے دے وہ پادری سونے تے چاندی تے مٹکے بھر بھر کے تے اپنے بیڈ دے نیچے دفن کر دے نوجوانوں پادری اتنا وڈیرا ہو گیا ماں باپ دی خدمت کرتا رہا کہ ایک دن پادری دا آخری ویلا آ گیا تے آخری ہچکیاں لیاں نا تے ماں باپ دے سرانے بیٹھ کے رو کے کہنے لگا میں تے رب نو ملن واسطے ماپے چھڑ آیا وطن چھڑ کے آیا میں ساری جائیداداں چھوڑ کے آیا تو مینوں رب نہ ملایا بھی نہیں تے آپ بھی ٹر چلے ہیں پادری فوت ہو گیا عیسائی جب رون لگے تے ماں باپ کہنے لگا روو نا اے بڑا دنیا دار سی انہاں پوچھا کیویں آکھیا زمین کھودو زمین کھودی تے 6 سونے تے چاندی تے مٹکے نکلے آکھیا تواڈے صدقات و خیرات تواڈے تے خرچ نہیں کردا رہیا اے آپ جمع کردا رہیا پادریاں نے اودی میت نو اٹھا کے ایک درخت نال لٹکا دیتا تاکہ آن والا پادری عبرت کرے تے کوئی پادری آئندہ اس طرح دی حرکت نہ کرے بابا کہندے کہ میں ملک شام رک گیا تے جڑا نواں پادری آیا او بڑا اللہ والا سی ساری رات عبادت کرنی تے نال ماں باپ نو بٹھا کے عبادت کروانی نوجوانوں ویلا گزرتا جا رہا اس پادری دا بھی آخری ویلا آ گیا ماں باپ او دے سرانے بھی بیٹھ کے رون لگ پیا تے کہنے لگا تو بھی ٹر چلے تے مینوں رب نہ ملایا ہی نہیں تے مینوں کون ملاوے گا انہیں آکھیا کہ جے رب نو ملنا ہے تے انج کر ملک شام چھوڑ تے او شہر چ چلا جا اس شہر دا پادری تینوں خدا نال ملاوے گا اے پادری مر گیا تے ماں باپ ٹریا اس پادری کو لا گیا او دی بھی خدمت کی تھی نوجوانوں او کتاباں وچ لکھیا کہ اس پادری دا بھی جدوں آخری ویلا آیا نا اس پادری دا بھی آخری ویلا آیا تے ماں باپ او دے سرانے بیٹھ کے بھی روندا رہیا نوجوانوں ماں باپ کہنے لگا تو بھی ٹر چلے مینوں رب نال نہیں ملایا انہیں آکھیا جے رب نو ملنا ہی انج کر فلان شہر دے اندر چلا جاؤ اس شہر دا پادری تینوں اللہ دے نال ملاوے گا ماپا کہندا جڑے ویلے او پادری بھی مر گیا ٹریا میں اس شہر دے اندر آیا اس پادری نو پچھلے پادری دے سلام آکھیا ماپا کہندا میں بڑی دیر دیاں خدمتاں کردا رہیا اس پادری دا بھی آخری ویلا آ گیا او دے سرانے بیٹھ کے بھی ماپا روندا رہیا کہن لگا ٹر چلے آئے مینوں رب نال ملا کے نہیں چلیا میں تے گلی گلی بھول گیا وا مینوں کسے رب نال نہیں ملایا اس پادری نے جاندی بڑی ماں باپ نوں سینے نال لایا کہن لگا جے سچی پوچھنا ہے اس ویلے دھرتی تے کوئی انسان نہیں جڑا بندیاں نوں رب نال ملا دے ماں باپ رو کے کہن لگے میں تے رب نوں ملن لئی دنیا چھوڑ آیا اپنے والدین جائیداداں چھوڑ کے آیا پادری سینے لا کے کہنے لگا اس ویلے دنیا چ کوئی نہیں جڑا مخلوق نو خالق دے نال ملاوے نہ رویا پادری کہن لگا رونا اونجا آسمانی کتاباں چ لکھے آئے او کدرے آن والا ہے جنہیں مخلوق نو رب نال ملا دینا بانو کہن لگا چلتی دس دا نام کی ہے پادری کہن لگا دے نام دا پتہ کوئی نہیں کہن لگا دا ڈریس کی ہے کہن لگا دے مقام دا بھی پتہ کوئی نہیں کہن لگا دا بھی شکل و صورت کیویں دی ہے کہن لگا بھی پتہ کوئی نہیں نابا کہن لگا پھر میں انہوں کیویں ملا گیا کہن لگا دیاں کتاباں جو تین نشانیاں لکھیاں نے نابا کہن لگا نشانیاں دس جا کہن لگا پہلی نشانی ہے کھجوراں والا شہر ہوئے کھجوراں والا شہر ہوئے گا اللہ کرے رب اس شہر دی سارے نو دید کراوے جڑا اچھا بولے سبحان اللہ